جی السلام علیکم، ست سری اکال، نمسکار تے آداب۔ میں پنجابی، پنجاب دے رہن آلا، سدا خیر پنجاب دی منگدا۔ اج ٹویٹر دے اتے اک تھریڈ دے اندر اک دوست پچھ رہیا سی کہ سانوں پنجابی دی ترقی واسطے، پنجابی دے وادھے واسطے لکھن واسطے کیہڑی چیز استعمال کرنی چاہیدی اے، کیہڑی لپی استعمال کرنی چاہیدی اے، گرمکھی یا شاہ مکھی؟ میں اک سادہ جیہا تے ان پڑھ آدمی، پنجابی ہون دے ناطے سارے دانشوراں نوں تے I T expert نوں تے لکھاریاں نوں، ماہر لسانیات نوں دے اگے اک تجویز دیواں گا۔ ہو سکدا اے کوئی ایہہ بالکل ای ایویں گل ہووے، گئی گزری گل ہووے، میری سوچ جیہڑی اے بالکل ای کسے کم دی نہ ہووے، لیکن میں ایہہ تہانوں اک صلاح دینا چاہنا، مشورہ دینا چاہنا۔ اگر ایہہ قابل عمل ہووے تے پلیز اس تے ضرور عمل کریو کہ جس طرح شاہ مکھی پاکستان دے کچھ علاقیاں دے اندر ہر پڑھیا لکھیا وی پنجابی نوں نہیں پڑھ سکدا، اسے طرح ہی گرمکھی وی میرا خیال اے جتھے تک کہ انڈین پنجاب دے اندر وی شاید پوری نہیں پڑھی جاندی۔ میں غلط وی ہو سکدا اس دے بارے چ، کیونکہ مینوں تاں سارا علم، جیہڑے میرا تھوڑا بہت پتہ اے، معلومات نیں، اوہ صرف پاکستانی پنجاب دے واسطے آ۔ اس دے اندر وی ساڈے بچے جیہڑے نیں، اوہ کیونکہ بالکل ای اردو وی پڑھنی چھڈ رہے نیں۔ اسیں تاں پنجابی نوں روندے آں، لیکن بچے اردو وی نہیں پڑھ رہے، نویں جنریشن۔ اس دے لئی میری سارے ایکسپرٹ لوکاں نوں ایہہ میری صلاح اے کہ پلیز رومن الفابیٹ نوں پنجابی پڑھن دے قابل بناؤ۔ تسیں کچھ لفظ ایکسٹرا ایڈ کر سکدے او۔ جداں ٹی اے لفظ انگریزی دا، ٹے واسطے استعمال ہوندا اے، تے تے وی ہوندا استعمال پنجابی دے اندر، تے وی اے، ٹے وی اے۔ تسیں اس دے اتے کوئی نشان دے لو یا پوسٹوگراف دے لو یا ایہنوں ٹی دے نال کوئی ہور لفظ دا وادھا کر لو، جدوں ایہہ تے دی آواز دیوے۔ فیر ڑے آ جاندا وا، آر دی بجائے آر دے اتے کوئی پوسٹوگراف دے لو یا کوئی ہور نشان دے لو، زیر زبر دے لو یا کداں دا وی۔ ڈی اے، ڈی نوں دال وی بولنا اے اسیں، ڈھول وی کہنا اے تے اسیں دال وی لکھنا اے۔ اس طریقے دے، سوری، میں لفظ اردو دی گل کر رہیا، میں شاہ مکھی دی گل کر رہیا، کیونکہ میں بالکل کورا واں گرمکھی دے مقابلے چ۔ تے اسے طریقے مختلف ہور لفظ نیں، ڑے آنی اے، پہاڑ آنا اے، اس طریقے دے لفظ تسیں انگلش الفابیٹ دے اندر تھوڑا جیہا اضافہ کر لو، جس طریقے فرنچ لوک کردے نیں یا ڈچ لوک کردے نیں۔ ایہناں نے تھوڑے جیہے اپنے لفظ زیادہ رکھے ہوئے نیں، یا اوہناں دے اتے اوہ زیراں زبراں دے کے اوہدی ساؤنڈ الگ ہو جاندی اے۔ اسے طریقے پلیز اس طرح دی کوئی بنا کے چیز، اک الفابیٹ بنائے جان، اس دے نال پوری دنیا دے پنجابی پنجابی دے نال جڑ جان گے۔ اگلا آن آلا ٹائم، ایہہ جیہڑی اردو یا اسیں گرمکھی پڑھ رہے آں، 15-20 سال ہور چل سکدی اے، 30 سال ہور چل سکدی اے، لیکن رومن انگلش ساڈیاں ساریاں نسلاں نے پڑھنی اے۔ تے اس لئی پلیز کوئی اس طریقے دے الفابیٹ کریئیٹ کرو جیہڑے ہون رومن انگلش وچ، لیکن اسیں اس دے نال پنجابی ٹرانسکرپٹ پڑھ سکیے۔ امید اے کہ میری گل سارے دوستاں نوں سمجھ آ رہی ہوؤ گی۔ پتہ نہیں میں کوئی ہوائی گل کر رہیا یا میں سادہ جیہی گل کر رہیا۔ تے پلیز میری سارے دانشوراں اگے بینتی آ، ساریاں دے اگے میری گزارش آ کہ پلیز اس دے اتے کم کرن، کوئی I T ایکسپرٹاں نوں لے کے تے کچھ ماہر لسانیات نوں لے کے اس چیز دے اتے توجہ دتی جائے، کیونکہ آن آلے ٹائم دے اندر ہو سکدا کچھ پنجابی اس طرح دے ہو جان، اس قابل ہو جان کہ آرٹیفیشل انٹیلیجنس دے ذریعے اسیں بولیے، اوہ اگے رومن انگلش دے اندر ایگزیکٹ اوہی ٹیکسٹ لکھ سکن، جیہنوں اسیں پنجابی، ساڈے بچیاں نوں تھوڑی جیہی ایکسٹرا تعلیم دتی جاوے تاکہ اوہ پنجابی نوں پڑھ سکن۔ تے کیونکہ جداں ہن بہت سارے لفظ نیں، اوہناں دے مختلف ملکاں دے اندر جدوں جاندا اے، اوہدی ساؤنڈ الگ ہو جاندی اے۔ اسے طریقے تسیں زیر زبر یا کوئی ایداں دا پوسٹوگراف دے کے، کوئی اتے ڈیش دے کے یا تسیں اوہدے نال کوئی اردو دا، سوری، اردو دا کہہ بیٹھا، گنتی دا وی ڈیجٹ لا کے وی تسیں اوہدی اک الگ اپنی پنجابی دے مطابق ساؤنڈ بنا سکدے او۔ تے ایہہ 26 یا جتنے وی، 28 دی بجائے تسیں 36 کر لو یا 40 کر لو، جنے مرضی تسیں ایہدے اکھر بنا لو، زیادہ الفابیٹ بنا لو تے لیکن پلیز اس تے کوئی کم کرو تاکہ ساڈیاں پنجابی دے اندر اوہ کم ہووے جیہڑی آؤن والی نسل اڈاپٹ کر سکے۔ وگرنہ پنجابی ٹرانسکرپٹ اگر اسیں شاہ مکھی تے زور دتا یا گرمکھی تے زور دتا تے مینوں ایہہ خطرہ لگدا اے کہ اگلے 25-30 سال بعد ہو سکدا اے کہ پنجابی دا ناں لین والا نہ ہووے، کوئی پڑھن والا بندہ نہ لبھے۔ ہیں، ایہہ وڈیاں وڈیاں بکس اسیں لکھیاں تاں ساڈے کول تاں پئیاں تاں ضرور ہون گیاں، لیکن ایہناں نوں پڑھن والا تے دوبارہ چھاپن والا بندہ نہیں لبھنا سانوں۔ تے کیونکہ اس وقت فیوچر جیہڑا اے سارا جتنا اے اوہ کمپیوٹر دے اندر اے، انگلش دے اندر اے، ہیں، تے سانوں اس الفابیٹ پورے کریئیٹ کرنے چاہیدے آ پنجابی لئی جیہڑے سب توں ودھیا ہون، جیہڑے پنجابی نوں سپورٹ کر سکن، جیہڑے پنجابی دا تلفظ نوں ادا کر سکن۔ اس طریقے دے سارے الفابیٹ کریئیٹ کیتے جان تے فیر لوکاں نے بہت آسانی نال سکھ جانا اے پنجابی لکھنی وی، بولنی وی۔ ہو سکدا فیر فیوچر دے اندر کچھ I T expert Punjabi رلن، جیہڑے آرٹیفیشل انٹیلیجنس دے ذریعے اسیں بولیے تے اس نوں بکس دی شکل چ ٹیکسٹ مل جائے سانوں، یا اسیں اک ٹیکسٹ دئیے تے اوہ پنجابی چ اوہنوں پروناؤنس کر سکے ایگزیکٹ اوسے طرح ہی جو لکھیا اے، جو بولیا جاندا اے۔ بہت بہت شکریہ جی، thank you very much، دھنواد تے شکریہ۔